الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على الحي الذي لا يموت. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سارے دوست میرا بزرگ ایک باری درود شریف پڑھ گنا. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی دیں. انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، بندے دی زندگی ہے جڑے ویلے ازمائش آوے، گھاٹا، خسارہ، نقصان، پریشانی اگر بندے کو زندگی ہے نصیب ہوئے یا ملے، این صورت بندے کو کیا کرنا چاہیے؟ قرآن نے کیا تعلیم دیتی ہے اور نبی پاک دی حدیث نے کیا تعلیم دیتی ہے، بس ہی حوالے نال چند معروضات پیش کرن دا ارادہ رکھ دا. ان دی وجہ یہ ہے کہ مشکل، مصیبت، ازمائش، دکھ، شرمندگی، رسوائی، تکلیف، گھاٹا، خسارہ یہ آج کل ہر بندے دا معمول بن چکے. اور ویسے بھی اللہ تعالیٰ نے بندے دی زندگی جو بنائی ہے، نال زندگی دے اے دکھ، مصیبتاں، ازمائشاں بھی رب نے ہر بندے دی زندگی دا حصہ بنائیں. ہووے بندہ ہوں دے اتے مشکل نہ آوے، ہووے انسان تے ہوں دے اتے ازمائش نہ آوے، یہ نہیں ہو سکتا. یہ روئے زمین تے سب تو زیادہ برگزیدہ بندے، اللہ دے قریبی بندے، اللہ دے نبی، پیغمبر، رسول گزرین، انہاں دے اتے بھی ازمائشاں ہیں، انہاں دے اتے بھی مشکل وقت ہیں، انہاں دے اتے بھی تکلیفاں ہیں. انہوں نے کیا کیتے، میں انہوں دے انداز، انہوں دے رویے، انہوں دا جڑا ریئیکشن ہا یا انہوں دا جڑا عمل ہا وہ تمہارے سامنے پیش کرنا چاہنا. کیونکہ ہی ٹائم ساکو ساری اولاد واسطے ازمائش ہے،
سجا زمینہ سارے واسطے ازمائش ہیں، سارے کو اگر پیسہ ہے تاں وہ ازمائش ہے، سارے کے اگر شہرت ہے وہ سارے واسطے ازمائش ہے، سارے کے اگر عزت ہے وہ سارے واسطے ازمائش ہے، اور سارے واسطے رزق دا معاملہ ہے۔ تھوڑا جہاں پہلے شروع ہے سمجھو کہ اگر کوئی گناہگار تے بیکار تے مشرک تے نافرمان تے شرابی تے زانی تے جواری تے بے نماز بندے تے اوکھا وقت آوے تے او اللہ والوں ازمائش نہیں ہوندی بلکہ اللہ والوں عذاب تے سزا ہوندی ہے۔ اور اگر نمازی دیندار ایماندار متقی اور پرہیزگار تے صحیح مسلمان بندے تے اگر گھاٹا وقت آ گئے، خسارہ آ گئے، نقصان آ گئے تو ول او اللہ دا عذاب نہ ہو سی بلکہ اللہ والوں ازمائش ہو سی۔ یہ تھوڑا جہاں فرق ذہن وچ پہلے لازمی پاؤ، ہر کہیں کوئی ہکی کیٹاگری وچ نہیں سمجھنا، این نہیں آکھنا بھی اے ڈٹھے وے اے اپنا حساب دینا پے چنگا ہویا تے این دے این نال نہ تھی وے، ہاں این نہیں کرنا۔ چلو اتنا کوئی نہ کھڑے۔ اگر آوے نیک بندے تے مشکل وقت تے ایویں سمجھو ازمائش ہے، اگر آوے برے بندے تے وقت تے سمجھو اللہ والوں عذاب ہے۔ یہ پہلی چیز سمجھنا لیا۔ اور جڑی دوسری چیز ہے وہ یہ ہے کہ انہیں دوہائیں بندے تے چلے وقت آوے کیا کرن، جیڑا گناہگار بندہ ہے اندے اتے اگر مشکل آوے، مشرک بندے تے پاپی دے اتے بے دین بندے تے او کو تعلیم ہے کہ وہ اللہ دی بارگاہ چ کثرت نال استغفار کرے، معافی منگے، بخشش منگے، اللہ اونجا اے مصیبتاں تکلیفاں دور کر دے سی۔ اور جڑے بندے دے اتے ایماندار تے ازمائش آوے، گھاٹا آ گئے، خسارہ آ گئے، بندہ مومن ہے، ایماندار ہے، اندے واسطے کیا تعلیم ہے؟ وہ بھی استغفار لازمی کرے، لیکن قرآن اور حدیث نے کو ایک تعلیم دیتی ہے، وہ یہ ہے کہ اے بندہ کیا کرے، اے بندہ اللہ تبارک و تعالی دی ذات تے بھروسہ رکھے، اپنا معاملہ اللہ دی عدالت پیش کرے، چیف جسٹس، وکیل، کیس دا حامی اللہ کو سمجھے، اللہ تے پورا 101% بھروسہ رکھے، اللہ تے اعتماد رکھے، اللہ تے توکل رکھے، اللہ دے اگر معاملہ میرے سپرد کر دے وہ تے میرے تے بھروسہ تے توکل کر کے اگر تسا ہی میں کرو چاہ میرا وعدہ ہے تمہارے نال میں اللہ تمہاری پریشانی کو دور فرما دے۔ مین مسئلہ ہے کہ ساکوں اللہ تے بھروسہ نہیں رہا، جلد بازی کرنے، خودکشی کرنے، قتل کر بانے، شراب پی بانے، جلد بازی کر بانے، ابالا قدم چاہ بانے، آنن فانن فیصلے کر بانے، ان دی وجہ ہے کہ سارا رب تے بھروسہ نہیں رہا۔ اللہ تے بھروسہ کیوں نہیں سے کریں دے؟ کیا وہ قادر مطلق ذات نہیں؟ رب تے بھروسہ کیوں نہیں سے کریں دے؟ کیا رب دی طاقت کمزور ہے؟ کیا سکوں اللہ تعالیٰ دی طاقت تے اعتماد نہیں؟ کیا اللہ تعالیٰ اے اوہو اللہ نہیں جڑا بغیر ستونے تے تھمبے دے آسمان کو کھڑائی کھڑے، اتنی طاقت رکھ دے کہ پانی دے اتے مٹی تے زمین کو اللہ نے چلا دیتے، اور زمین کو مضبوط کرنے واسطے اللہ نے پہاڑ میخاں دے طور تے ٹھوک دیتن۔ کیا اللہ تعالیٰ سورج کو نہیں پیدا کریں دا؟ کیا اللہ تعالیٰ ڈی کو نہیں بنے دا؟ کیا اللہ تعالیٰ رات کو نہیں آنے دا؟ کیا اللہ تعالیٰ بدھی چھٹی دا اختیار نہیں رکھدا؟ اللہ دے جب ساری کائنات دا نظام میرے کے، جب ساری کائنات دا کنٹرولر میں ہاں، تیرا خالق بھی میں ہاں، تیرا رازق بھی میں ہاں، تیرا مالک بھی میں ہاں، چلدا زمین تے ہی لیکن تیرے پیریں دے تیرے ہتھیں دی حرکت ریموٹ جڑا ہے وہ میرے ہاتھے جے، ول ہمیشہ آس اوندے تے کریندیے جندے کے اختیار ہوئے، بھروسہ اوندے تے کریندے جندے تے اختیار ہوئے۔ اگر تو اپنے معاملات دا بھروسہ میں اللہ تے کریں چاہ، میں تے کو دو فائدے دے ساں۔ ایک فائدہ اے دے ساں کہ میں اللہ تے کو دنیا دی زندگی چ روزی عطا کرے ساں جتنا منگسیں، اور دوجا فائدہ اے دے ساں کہ میں اللہ قیامت النی تے کو اپنی جنت دا داخلہ نصیب کر دے ساں۔ میرے خیال ضرورت بھی یہ دو چیز ہیں، دنیا چ روزی دا رول ہے، آخرت چ جنت دا مسئلہ ہے، ایو مسئلہ ہے نا۔ یہ دوئے مسئلے حال تھی سکدن کیویں؟ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم،
اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اللہ تعالیٰ میری امت دے انہیں بندے کو اپنی جنت دے اندر داخل کرنے دے یدخلون الجنت اللہ ایسے بندے کو اپنی جنت نصیب کرنے دے افئدتہم کا افئدت الطیر جنہ لوگاں دے دل ایمین جویں پرندے دے دل ہونن جنہیں لوگاں دے دل ایمین جویں چیڑی دا دل ہوئے لوگیں دے دل ایمین جویں پرندے دا چرندے دا کامیں دا لالیں دا اڑن والے پرندے دا بگیں دا جویں دل ہوندے اللہ دے پاک پیغمبر نے فرمائے ایو جیاں جیندہ دل بن گئے اللہ کریم کو اپنی جنت نصیب کرنے دے وہ شکل دا کالا ہے شکل دا گورا ہے وڈا ہے چھوٹا ہے آلہ ہے ادنا ہے امیر ہے غریب ہے دل کے جاؤنا چاہیے ایمیں ہوئے جویں پرندے دا دل ہے ایک بھی حدیث پاک چلا نے پرندے دے دل دی وضاحت فرمائی ہے ہو سکتے تھوڑے ذہن سوال آیا ہوئے پرندے دا دل کیں جاؤں دے اللہ دے نبی نے جو فرمائے جن دا دل پرندے دے دل لکار ہے اللہ کو جنت نصیب کریں دے تے اللہ کو رزق نصیب کریں دے اللہ دے پاک پیغمبر نے وضاحت فرمائی ہے آپ نے فرمائے پرندے دے دل دا عالم ہے ہوندے فجر فجر نال جڑے ویلے اپنے گھونسلے دے وچوں نکلدن جڑے ویلے اپنے گھریں وچوں نکلدن جڑے ویلے اپنے جھونپڑے تے قبالیں دے بنے ہوئے مکانے وچوں نکلدن انہاں دی عادتیں ہوندی ہے انہاں دی کیفیتیں ہوندی ہے کہ خماسا انہاں دا اندر وجود پیٹ انہاں دا خالی ہوندے بھکھے ہوندن باہر نکل دے پے ہوندن اللہ انہاں دے دل دا کیا حال ہے اللہ دے پاک نبی نے فرمائے کما نہیں سکتے مزدوری نہیں کر سکتے پرندے تغاری نہیں چاہ سکتے پرندے الا نہیں سکتے پرندے محنت نہیں کر سکتے پرندے دنیا کائنات دیاں مزدوریاں نہیں کر سکتے پرندے غلامی تے نوکری نہیں کر سکتے پرندے ملازمت نہیں کر سکتے پرندے اللہ پاک ول کیا حال ہوندے اللہ دے پرندے اپنے گھونسلے وچوں نکل دے پے ہون انہاں دے پیٹ خالی ہون اے بھکھے تھی کے نکل دے پے ہون تے جڑے ویلے واپس ولدن انہاں دی حالت ہوندی ہے انہاں دا پیٹ فل ہوندے اے رجے ہوئے واپس اندے پے ہون اللہ مزدوریاں کریں دے رہ گئے اللہ دے کہنا یا اللہ ملازمت کریں دے رہ گئے اللہ دے کہنا یا اللہ تغاریاں چین دے رہ گئے اللہ دے کہنا یا اللہ پرندے دا پیٹ فل کر دیتے روزی تو مالا مال کر دیتے وجہ کیا آئی اللہ فرمائے دے انہاں دے دل دے اتے میں اللہ دی نظر آئی انہاں دے دل دی کیفیت دے یا توکلون میں اللہ کریم تے بھروسہ کر کے پہ نکل دے انہاں دی سوچ آئی پیدا کرن والا ہے تا روزی دیون والا بھی ہے انہاں دا عقیدہ ہے ساکو روزی دیون والا اللہ ہے جے ماں دے پیٹ چ روزی دے سکدے اسا پرندے دا پیٹ بھی فل کر سکدے اللہ دے پرندیاں والا دل میں کوئی چاہیے اگر جیندا دل پرندے والا بن ونجے ایویں سمجھو اوندا توکل میں اللہ تے اٹھی کھولن دے ٹائم بھروسہ ایویں بنا جویں پرندے دا میرے تے ہوندے زمین تے فصل رہاون دے ٹائم پرندے والے دل والا دل بنا کے اپنی فصل رہا تے میرے تے بھروسہ بنا میں اللہ تے کوئی میں روزی دے ساں جویں میں اللہ کریم نے پرندے کو روزی دیتا اللہ دے پرندے والا دل بناون تیری ذمہ داری ہے تے کو خود کشی کے بچا چھوڑے ساں قتل و غارت کے بچا چھوڑے ساں چچڑے پن کے بچا چھوڑے ساں تے کو میں آتش کے بچا چھوڑے ساں جھیڑے جھگڑے کے بچا چھوڑے ساں تیرے بی پی دے مسئلے حل کر دے ساں تے کو غصے کے نجات دے دے ساں تے جا سارے پریشانیاں دور کر دے ساں میں اللہ تیرے چہرے تے مسکراہٹ پیدا کر دے ساں سارے لوگیں دے دلے وچ میں اللہ تیری عزت پیدا کر دے ساں روزی بھی دے ساں جنت بھی دے ساں شرط ہی ہے دل ایویں بنا جویں پرندے دے دل ہوندن پرندے جویں اللہ دی ذات تے بھروسہ کرن ایویں اللہ دے میرے تے بھروسہ چاہیے سجے کھبے بھروسے نہ کیتے کر ورنہ میں تے کو چھوڑ دے ساں اچھی جھکی جاتے بھروسے نہ کیتے کر ورنہ میرا واسطہ کہنا ہو سا پیا مر رہے پیا جیویں
لوگاں تے بھروسے نہ کیتے کر، ایم این اے ایم پی ایس سیاسی لوگیں تے بھروسے نہ کیتے کر، دنیا کائنات دے وڈیریاں تے بھروسے نہ کیتے کر۔ کیڑی شے تے بھروسہ ودا کرے نہیں؟ جڑا آپ بے اولاد ہے او تے کو کیویں اولاد دے سکدے؟ جڑا آپ بھکھا ہے او تیری دکان دی برکت دا ذریعہ کیویں بن سکدے؟ اللہ دے کیویں بھروسے ودا کرے نہیں؟ جیندے تے بھروسہ ودا کرے نہیں اودی تے موت دا اختیار بھی میں اللہ کریم دے ہاتھ چھے، میری مرضی میں کوئی شام نہ تھی ونڈے ہاں۔ اللہ دے بھروسہ ہوں ذات تے کر جیڑی ذات موت کے پاکے، بھروسہ ہوں اللہ تے کر جیڑا الحی ہے، جیڑا جیون جان دے، جن دے کاغذیں چ موت کہیں نہیں۔ اللہ دا قرآن بڑی سونی تعلیم دے دے، کوئی بریلوی ہے، دیوبندی ہے، وہابی ہے، لدیس ہے، شہری ہے، دیہاتی ہے، تاجر ہے، کاروباری ہے، جاٹے کوئی ہے، اللہ سارے کو آدھے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ۔ اللہ دے انجھے بندے تے بھروسہ کرے نہیں جے کو پاکی پلیتی دا ہی پتہ نہیں ہوتا، انجھے بندے تے بھروسہ کرے نہیں جے دے مرن دا بھی کوئی پتہ نہیں ہوتا۔ آج اپنی پیشی ہوں دے ذمہ لائیں، کل ہو سکدے ہوں دے مرن دا اعلان بھی آتھی نہ ہوئے۔ آج اپنا معاملہ ہوں دے ذمہ لائیں، ہو سکدے رات دا ہوں دے اتے موت آونجے۔ اللہ پاکا میں کہندے تے بھروسہ کراں، اللہ دے ہوں دے تے کر جڑا الحی ہے، جڑا زندہ ہے، جڑا زندہ ہے موت کے پاک ہے، الاول والآخر والظاہر والباطن، کائنات جا کائنا بنی آئی جڑا پہلے بھی موجود آ، کائنات مک ونجنی ہے جڑا بعد چی موجود ہو سی، جڑا ظاہر بھی جان دے، جڑا باطن بھی جان دے، جڑا ساری کائنات دا نظام جان دے۔ آنکھ جھمکاویں تے اون دے اختیار نال جھمک دیئے، فیصلے کریں تے اون دے اختیار نال کریں دیں، اللہ دے پیران دی حرکت دے میں اون دے فیصلے نال دے نہیں۔ اگر وہ چاہ دے تو تیری زندگی چل دیئے، اگر وہ نہ چاہے تو تیری زندگی نہیں چل دی۔ این واسطے اللہ دے تیرے کیسن، تیجا فصلن، تیرے بالن، تیرے گھاٹن، تیرے خسارن، میں اللہ دا تیرے نال وعدہ ہے وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ۔ میں اللہ دی ذاتیں بھروسہ کرنا تیری ذمہ داری ہے، تیرے سارے مسئلے آسان کر دے من میں اللہ دی ذمہ داری۔ دکھ ہر کہیں تے آویں دے، مشکل ہر کہیں تے آویں دیئے، مصیبت ہر کہیں تے آویں دیئے، لیکن اللہ دے تگڑا تھی بھروسہ میں اللہ دی ذات تے کر، تھوڑا جا والیم کھلا جا، تگڑا تھی اعتماد میں اللہ دی ذات تے کر۔ اللہ کی میں کرام فرمایا جی میں پرندے کرنن، اچھا کوئی بھی مثال اللہ دیں میں کر جی میں تیرا پیغمبر جیندہ تائیں کلمہ پڑھیا ہویا ہے، جڑا آمنہ دا لال ہے، جڑا عبداللہ دا چند ہے، جڑا مکہ مدینہ دا سردار ہے، جڑا نبییں دا امام ہے، رسولیں دا امام ہے، پیغمبریں دا امام ہے، کائنات دا امام ہے، جیندے نال دا سونا سا کائنات جا نہیں بنایا، جیندے نال دا سیانا سا کائنات جا نہیں بنایا، جیندے اکھاں ورگا کوئی اکھاں والا کہنی آیا، جیندی زبان ورگا کوئی زبان والا کہنی آیا، جڑا ساری کائنات دا نوابا۔ یا اللہ میں کیویں بھروسہ کراں، اللہ دے میں کر جی میں محبوب کبریا پیا کریں دے، اللہ کیویں پیا کریں دے، اللہ دے پاک نبی ہکری مار سفر جان تھک گئن سفر کریں جے میرے نبی کریم ایک درخت دی ٹیک لگے بیٹھے ہیں، اپنی تلوار لٹکائیں دے چاہ تا ٹیک لگن تھے آپ کو نیندر آ گئی ہے۔ کوئی بندہ پیا گزردا جڑا اللہ دے نبی کریم دا کلمہ کہنا پڑی ودا، دل خیال ہے اج شرارت چکراں تے چیک چکراں، ساری زندگی دی رات نبی اپنے منن والے کو آدھا وداؤں دے، اللہ تے بھروسہ کیتا کرو، اللہ تو کو کافی ہے۔ آج میں چیک کریں نا جو اندہ اپنا بھروسہ بھی ہے یا کہنا، لٹکی ہوئی تلوار لہائی ہے
میرے نبی کریم کو جگہ سی جگا کے آدھے اللہ دے نبی تساں آدھے ودے ہوندے ہو اللہ تے بھروسہ کرو بیت اللہ چ رکھے ہوئے بتاں تے بھروسہ نہ کرو میرے کے تلوار ہے تواڈے کے تلوار کہیں نہیں میں اصلے نالاں تساں نہتے ہو اتھاں تو کو کوئی نہیں جاندا تے کھڑے بھی کلے ہو اے دسواں بلا جے تلوار تواڈی گردن تے چلاون چاواں میں یاسمو کا منی میری تلوار کے تو کو کون بچے سی عرش دی طرفوں آواز آندی ہے فاضل پوری ہو فاضل پوری ہو تواڈا دشمن تواڈے سامنے آیا کھڑا ہوئے اسلحہ دے ہاتھ وچ ہوئے تے بیا کوئی کہنا ہوئے تواڈے نال ول کیا کرنا بندے پگ لہا کے اندے پیریں تے نہیں سٹنی بندی اندی کھابی تے ہاتھ نہیں رکھنا بندہ اندے پیریں تے ہاتھ نہیں رکھنا بندہ ہاتھ بد کے واویلا نہیں کرنا بندہ اپنی کمزوری نہ دکھا اپنی کمزوری نہ دکھا اپنی کمزوری نہ دکھا منت کرن دی لوڑ نہیں ترلے کرن دی لوڑ نہیں اپنی جان اللہ دے سپرد کر دے او جواب دیتا کر جیڑا جواب آمنہ دے لال دیتا اللہ دے نبی بھی کلے ہن تساں بھی کلے ہوندے ہو اللہ دے نبی دے سامنے بھی دشمن آ تو آدے سامنے بھی دشمن ہوندے اللہ دے نبی دے ہاتھ بھی خالی ہن تو آدے ہاتھ بھی خالی ہوندن والوی میرے پاک پیغمبر دشمن کو مسکرا کے جواب پہ دینا تیرے ہاتھ تلوار ہے میرے ہاتھ خالی ہیں لیکن جیڑا عقیدہ میں بنایا ہویا ہے تیری تلوار بھی میرے عقیدے کو کمزور نہیں کر سکتی آکھن لگے کیڑا عقیدہ ہے اللہ دے نبی فرمائے لاکھ تلوارہ چاہ کھڑ لاکھ ارادے کر کھڑ میں کو ذبح کرن دے لیکن میرا جواب ہے اللہ آسمانی میں نکا تیری تلوار کے میں کو میرا اللہ پاک بچا چھوڑے سی بھروسہ کر ہی میں جی میں اللہ دے نبی کریں دے ڈریا نہ کر میں تیرے نال گھبرایا نہ کر میری رحمت تیرے نال میں قادر مطلق ہوں میں کمزور نہیں تے کو کیا ضرورت ہے لوگاں دے بھوکیں کے ڈرن دی لوگاں دے تویزیں کے ڈرن دی لوگاں دے ٹونے کے ڈرن دی آدھے سر دے اتے سکا کاکھلا تھئی سیدھی سیدھی گال دس نہ تے کاکھ تھی کے مرسیں پگھرو پانی تھی دے بندہ کاکھ کے ڈر گئے اللہ دے کاکھ کی تھاں تے اساں کی تھاں سادے تے بھروسے نہیں میں کریں دا ککھیں تے بھروسہ ودا کریں نہیں اللہ دے جے سادے تے بھروسہ کریں ہو اساں تیرے سارے مسئلے آسان کرنے ہوا اللہ دے نبی آکے میں کو تری تلوار کے اللہ بچے سی تو سوی فاضل بری ہو بھروسہ اللہ دی ذات تے کیتا کرو گھاٹا آ گئے اے ذہن بنا اللہ پورے کرے سی اولاد دا مسئلہ بن گئے اے ذہن بنا اللہ مسئلے حل کرے سی اگر کوئی بیمار ہے صحت نہیں پہ مل دی تو اے عقیدہ بنا اللہ پاک صحت دے سی ساجہ بیماریاں اللہ دے حوالے ساجہ دکھ اللہ دے حوالے ساجہ فصلہ اللہ دے حوالے ساجہ زمینہ اللہ دے حوالے اے جڑا عدالت چ میں پیش تھی ون میرا پیوں اے مقدمے میرے اللہ دے حوالے اے میری گاڑی کھڑی ہے میری گاڑی اللہ دے حوالے اے میری دکان اللہ دے حوالے اللہ قرآن چ بار بار یا تعلیم دے دے اوے مسلمان اگر تو سارے تے بھروسہ جا کریں اللہ دے اساں جانو تے سارا کم جانے جڑے ویلے سارے تے بھروسہ کرے سے اساں تے کو بچا بھی چھوڑے سوں روزی عطا بھی کرے سوں تے قیامت لڑی جنت دا دلہا بھی بنا دے سوں جڑے ویلے آپ نے اللہ دا نام کی دے تلوار ڈٹھی کمپن لگ گئے جوان اللہ دے نام اتنا روب ہے کیوں نہیں وے اللہ دے سپرد کریں دے کیوں نہیں وے اللہ دی عدالت اعتماد کریں دے اپنے فیصلے کیوں کریں دے ہو اللہ کو کیوں بھولویں دے ہو اللہ دے ساجے عدالتیں تے تو کو اعتماد نہیں رہا اساں بھی تو کو تھوڑے حال سے کلہ چھوڑ دیتے
کٹیں دے ودے ہو اعتماد کرنا گوارا نہیں ویچا کیتا گھاٹے کھندے ودے ہو سادے تے اعتماد کرنا گوارا نہیں وے کیتا اگر سادے تے اعتماد چا کرو اللہ دے معاملات اپنے سادے سپرد چا کرو اللہ کریم نے فرمائے جڑے ویلے سادے ذمے چلے سے اپنے معاملات اساں تے کو کافی ہیں اساں تیرے سارے مسئلے حل کرنے سوں اللہ دے نبی ہونا آپ تلوار چاہ کے دیے تلوار چاہ کہ آپ نے اپنے ہاتھ چپاتی ہے آپ نے فرمایا اے جوانا پہلے میں کو کھڑا ڈرے نا میں اور تو دسا میری تلوار کے تکو کون بچے سی بندہ چونکہ بد عقیدہ آکھن لگے سونا میں معذرت کرنا معافی منگدا جنہ دے عقیدے کمزور ہوون تے اللہ تے اعتماد نہ ہون او پیرے پندے ودے ہون او جھک دے ودے ہون او ٹبر اپنے ٹور ٹور کے لوگاں دے ترلے ودے کرے دے ہونن اپنے عزتاں بھی رولی ودے ہونن اللہ دے سامنے آلے دی طاقت اعتماد آوی وکیل دی وکالت اعتماد آوی ایم این اے دے عہدے تے اعتماد آوی جڑا بندہ تیرا سرکاری عہدے دار ہے این دے تے اعتماد آوی اساں جائیں عہدے دیون والا میں سادے تے اعتماد کہنا کیتا آوی اللہ دے تین تے شروع کے بنیادی چنگی نہیں رکھی سادے تے اعتماد کریں اسا جانوں تے ساڈا کم جانے آسمان نے سارے تے بھروسہ کیتا ہویا ہے کھڑے تھیا دیکھو کدو ہلیا ہی کہیں نہیں زمین سارے تے بھروسہ کیتی پئی ہے دیکھو کھڑی ہے تھی ہلی بھی کہیں نہیں جدا سارے تے بھروسہ تھی وے اسا آپ کافی ہونے ہیں کیس بھی اسا ہینڈل کرنے ہیں مسئلے بھی اسا حل کرنے ہیں اللہ دے نبی نے فرمائے ون کیا یاد کرے سے میں تے کو معاف کر دیتے اے لگا گئے لیکن اللہ دے نبی تعلیم دے گئے جڑے ویلے گھاٹا وعدہ آوے ولوں ویلے اللہ دی پاک ذات تے بھروسہ کریں دے قرآن پاک چلا نے بڑیاں مثالاں دچن بڑی کمی ہے سارے اساں اللہ تے بھروسہ نہیں کریں دے قرآن چوتے کوئی ایک بندے دا حال دینا سننا چاہندے ہو سننا چاہندے ہو ایک جوان دا حال ہے قرآن تے ایک عورت دا حال ہے قرآن تے وات کچھ نوجوان دا حال ہے قرآن ٹائم ملسی تے ترائیاں دا حال دے سن وڈے جوان دا حال عورت دا حال تے چھوڑیں دا حال قرآن اللہ کیا ہے اللہ دے ایک جوان دا حال ہے سارے تے بھروسہ کی تاس اساں وات قرآن دسا ہے تاکہ تو آنکھیں کھلن ایک عورت دا حال ہے وہ سارے تے بھروسہ کی تھا اساں قرآن چا بڑھائے تاکہ تو آنکھیں کھلن دیکھنا مجھے کچھ چھوڑیں دا حال ہے چلو پہلے بزرگ دا حال لینا تو یا اللہ کون ہے اللہ کریم فرمائے دے کلہ جوانا پورے گلے نال متھا دیتی ودا یا اللہ کلے دا نا کیا ہے اللہ دے یقال لہو ابراہیم اچھی آنکھو سنا ہے ذرا میں تو کو حال دینا پیا قرآن علیہ ایک بزرگ دا یقال لہو ابراہیم دیکھنا میرے ہے بھائی جانی دیورے نہیں دیکھنا جے تک میرے ڈٹھی راسو نا میں انشاءاللہ وقت ساہ نہ کٹ سا مقائی راسا جلدی اللہ دے اندھا نا ابراہیم علیہ السلام کلہ تھی کہ ہکا تقریر ودا کرے نہ ہوگا ابا تقریر تھے ابے کو ہکا تقریر برادری دے سامنے ہکا تقریر بادشاہ دے سامنے ہکا تقریر قوم دے سامنے ہوندہ ہکو واضح یا اللہ کیڑی شہد واضح اللہ کریم فرمے دے سارے کو ودا دا اللہ تے بھروسہ کریں دے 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 یا اللہ والکی میں تھیا اللہ دے سارے دا سارا علاقہ رل کے بہو ودا
ایک کھڈا چا ماریا نے مہینے لگ گیا انہیں کو کھڈا مرے جے کھڈے دے وچ کاٹھاں تے لکڑی سٹیں دے رہ گئے تیل سٹ کے بھا بلیں دے رہ گئے اللہ دے جڑے ویلے لمبے بلن لگ گئے ملک مصر تے ملک شام تک بھا دے لمبے ویندے رہ گئے اللہ وال کیا تھیا اللہ دے آر پار ہوتے وقت ایک رسا چا بنائے نے جڑا انہیں لوہے دا بنے ہویا اندے نال پنگوڑا چا بنائے نے اللہ وال کیا تھیا اللہ دے پنگوڑے چے ابراہیم کو چا بلائے نے سارا علاقہ رل کے ابراہیم کوئی میں جھوٹا بیا لینا تے بھائے چا دھکا بیا لینا اللہ وال کیا تھیا تیرے ابراہیم دا اللہ دے حضرت ابراہیم انہیں تو مخاطب کر کے بٹھا دا جتنا زور لگ دے وے لا چھوڑو میں ابراہیم دا اللہ تے بھروسہ ہے اچھی آنکھو انہیں کو ولا بھا لگی غصہ لگا دیکھنا میرے ادھرا یہ دیکھو وہی میں جڑے ویلے دھکا دیوان لگے تے آکھن لگے اچھا ساڈا اپنے اللہ کو پتہ لگ بندے انہیں اے جڑے لمبے بلا کیویں تے کو بچا سکدن ہونے پتہ لگ بندے ایویں ہتھے نال دھکا دیون دا ارادہ کیتے نے اللہ دے والا سا قرآن چا بنائے حضرت ابراہیم کو بھائش پہ سٹے دے ترلا نسی کیتا پیرے ہاتھ نسی رکھے لاڑی ہاتھ نسی رکھے واویلا نسی کیتا انہیں میں دھکا دیتے پنگوڑے کو حضرت ابراہیم دیا نظرہ آسمان تے جم گئے تے زبان کھل پئیے اللہ کریم دے ابراہیم آکھن لگ گئے حسبن اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر میں کو میرا اللہ کافی ہے سارے سائیڈ تے وانی بیٹھن ایک بندے دی ڈیوٹی لائی نے جڑے ویلے کولے کولے تھی ونجے سب کو اطلاع دیویں اساں 2 بجے سوں شراباں پیسوں خوشی منے سوں سارے مارکا سائیڈ دے اتے بیٹھے ہوئے ایک بندہ ہی میں کھڑے تھی کندھی کے لاسا برداشت کیتے سے ول برداشت کیتے سے ول برداشت کیتے سے حضرت ابراہیم دا کلو فال ہی نہیں سڑیا اچھی آنکھ پچھلے ہیں ساڑھے مارے ہیں کیا بنیا 2 ہاتھ جن یہی میں بھجدہ ہویا ہے آکے آدھے میں نمرودا اساں ہار گئے اللہ دے بھروسے والا جیت گئے تیرے کنے فوج بھی آئی تیرے کے سپاہی بھی آنا تیرے کے عدالت بھی آئی تیرے کے حکومت بھی آئی ربوبیت دا دعویٰ بھی آئی بڑے بڑے لوگاں کو تلے رکھی رانا میں آج ابراہیم دے معاملے چ ناکام ہو گئی آکھن لگے مار سٹے سائیں جلدی دا سا آکھن کیا جانیں وہاں کے او تئی میں کھیڑ دا بیٹھے جی میں بال اپنے اماں دی جھولیے چ کھیڑ دے نمرودہ دے پاگل ہو گئی اے جڑی وڈی بھا جیندی تپش تے جیندی روشنی مسیرچ پہ نظر دی آئی بلا کی میں تھی سکتے ابراہیم بچ گیا ہوئے وہ آدھے میرا اپنا کل کام نہیں کریں گا جے تو کوئی یقین نہیں اندہ تے ٹور رہو سارے بھج دے ودیان درک دے ودیان آگئے جڑے ویلے بھا دے چکھے دے کنارے تے ڈٹھے نے حضرت ابراہیم علیہ السلام ایمیں بیٹھے ہیں جی میں بندہ گرمی چے ایسی کمرے تے بیٹھا ہوئے حضرت ابراہیم ہاتھ دا اشارہ کر کے فرمائے وے نمرودا تے کو پہلے بھی آدم بھروسہ اللہ تے کرنا چاہیے طاقت میرے اللہ دی زیادہ ہے ڈاٹا میرا اللہ ہے سارے معاملات میرے اللہ دے سپرد تے کو اپنے عہدے تے نازا میں ابراہیم کو اللہ تے نازا تے کو ربوبیت تے بھروسہ میں کو اللہ دی ربوبیت تے بھروسہ تے کو اپنی حکومت تے حکمیت تے نازا میں کو اپنے اللہ دی قدرت تے نازا اے دیکھ میرے نال تھیا کیا ہے اللہ سیاں سا کو ڈساویں بنیا کیا ہے اللہ دے میرا قرآن پڑھو مت تو کو دل
تے چوٹ لگے اللہ کیڑی شے اللہ دے جڑے ویلے ابراہیم نارا پیا مرنا ساکو اللہ کافی ہے اجاں اتھو ریڑھن کو لوگے نکیں بھاد چکھے دے آدھ تک کہنا آیا اجاں رستے جو وداؤں دا پنگوڑا اللہ پاک فرمائے دے اساں اعلان چا فرمائے وَقُلْنَا یا نارو کونی بردوں وسلاما علی ابراہیم اچھی آگ چھوڑ کسے نہیں بیٹھا سنیں دا وقت ضائع نہیں بیٹھا کریں دا تیرا برین واش بیٹھا کریں دا تاکہ خود کشی کے بچ ونجیں تاکہ قتلیں کے بچ ونجیں تاکہ کیسیں کے بچ ونجیں تاکہ چوریاں تے ڈکیٹیں کے بچ ونجیں اللہ دی قسم ہے میں تیری خیر خائی بیٹھا کریں گھاٹا بھی بھروسہ اللہ تے کر لوکھا بھی بھروسہ اللہ تے رکھ اللہ دے جڑا سارے تے بھروسہ رکھے اساں دے سارے مسئلے حل کرنے دے اساں یہ جڑے خوش ہوئے ہیں اساں کہ وہ بھا جی رب کبریا اساں کے اوے بھا اساں تے کو بنایا ہن ساڈا بندہ اندہ بے ساڈا ترجمان اندہ بے ساڑے بھروسے دی وکالت کرنا لا ابراہیم اندہ بے آج تیری تپش دی لوڑ نہیں آج تیری بھا دی لوڑ نہیں لمبے تیرے بلدے راوین آج تیرے لمبے کے ٹھنڈک محسوس ہوئے آج تیرے بھا دے جھڑے کنے ٹھنڈک محسوس ہوئے اللہ میں کو بھا بھی تائیں بنایا تے گلزار بنا مرتے بھی تو ہیں تیرا آڈر سے رکھی تے اللہ دے اسمت اعلان چکیتا ساری بھا کو گلزار بنا دیتا باہر لمبے لگ دیان اندر اسائی میں باغ دا ماحول بنا دیتا بھا دی تپش ختم کر دیتی ہیں اساں بھا کو ٹھار دیتا ابراہیم نبی بچ گیا اللہ کی میں بچائی اللہ دے ساڑے تے بھروسہ جیڑے کیس دا میں وکیل ہوں اللہ دے میں ہوں بندے کو کافی ہوئے نا سجے کھبے ونجن دی لوڑ نہیں ہوئے چاچا جدنا بھی کوئی معاملہ بنی اللہ دے سارے تے بھروسہ کیتا کر بڑھڑا ابراہیم وال ایک نسی سڑیا کیونکہ بھروسہ کہندے تے کیتے بیا ایک بڑھڑا قرآن چو میں کھونے یاد ہے آنکھوں تُندہ حال دے مت وکو اللہ دی قسم ہے واویلا نہیں سینہ کو بھی کہنی دیکھو میرے ذرا جڑے ویلے سارے بھرا رل کے یوسف کو کھوے چ سٹ کے آیا روندے ودیان یعقوب علیہ السلام آدھے میرے پتر کو کیریں کیتے ہوئے آکھن لگن یا کولو حزیبو بھیڑیا کھا گئے اللہ دے اساں یعقوب نبی دے دل تو جھاتی پاتی ہے کریں دا کیا ہے یا اللہ کیا کیتے سی اللہ کریم فرمے دے آکھے سی وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ انما اشکو بسی و حزنی الی اللہ آکھن لگے میرا معاملہ اللہ دے سپردے اللہ دے ساکوں وکیل چا بنیس اساں 40 سال دے بعد وقت یوسف ملوا دیتے 40 سال بعد اساں یوسف کو بچا کے حفاظتاں فرمائیں اللہ دے سارے تے بھروسہ کر اساں تیرے گم تھے ہوئے بچے ولوے سوں سارے تے بھروسہ کر تیرا دشمن جڑا تیرے واسطے بھا بالی پہ جھیڑا لا کے مقدمے کر کے اللہ کریم فرمائے دے تیجا بھائیں وسما کے تیرے سکون نظام اساں بڑے سوں سارے تے بھروسہ کر وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ اللہ فرمائے دے جڑا سارے تے بھروسہ کرے اساں دے کافیوں نے سارے مسئلے دے حل فرما رہے ہیں ایوب نبی نے بیماری دے ٹائم کہندے تے بھروسہ کیتا بولو ابراہیم علیہ السلام دا موسم اندہ پہ قربانی آلا حضرت ابراہیم دی زندگی وچو ایہو پیغام دیوڑے تو آکھوں کہ قربانی کرن کنے پہلے اے چیز پہلے سوچیں جو بھروسہ تیرا کہندے تھے جے بھروسہ تیرا اللہ تے تا ڈنگر گھنڈی صحیح قبول وین جے بھروسہ تیرا اچھے جھکے کہیں تے ہے وال بھامے اٹھ کھڑا کوہیں تیرے اٹھ بیکار ہے نا
اللہ دے میں کو تیرے گوشت دی تے تیرے خون دی لوڑ نہیں، میں اے دیکھن چاہنا تیرے دماغ وچ میں کتنا وسداں، تیرے معاملات وچ میں اللہ کتنا تیری مدد کرے نا، تے تو سارے نال کتنا یاری لے نہیں، پہلے تو اپنا معاملہ سارے ذمہ لا، ول اساں تجا سارے آداواں قبول کرے سوں، میں ول بیٹھا آداں جداں ہی بھروسہ کرنے آکھو کہندے تے کرنے، بولو کہندے تے بولو اللہ سے کریں یہ دے دے بھئی یہ بریلوی ہے کو چھوڑ، یہ دیوبندی ہے کو چھوڑ، یہ شیعہ ہے کو چھوڑ، نہیں یہ بے نماز ہے کو چھوڑ، ایدی میں مدد نہیں کرنا۔ دنیا دے کہیں بندے تے بھروسہ کرے سے وہ دیکھ سی میرا ووٹر ہے یا نہ، میں کو کشے دیں دے نا، میری مٹھی گرم کریں دے یا نا، وہ جنہیں تے تساں ساں بھروسے کریں دے سارے مطلب دے یارن، اللہ دے ایک باری سارے تے بھروسہ کر دیکھ، اساں تا بھامے کوئی کراڑی سارے تے بھروسہ چا کرے، اساں دا بھروسہ ضائع نہیں تھی ونے دے۔ ابو جہل دا پترا جہاں نا اکرمہ ہا، بعد اچ مسلمان تھی ہا رضی اللہ عنہ، بیڑی اچ چڑیا بیٹھا ہا، دروک کے پیا ویندا ہا، بیڑی میں بھمر چاون لگ گئی، تے وقت اپنے لات منات تے عزا کو سڈن لگا، کشتی والا ملاح آکھن لگے اوے غلط پہ کرن دے ہو، انہیں کو نہ سڈو اے بے جانن، اللہ کو سڈو۔ اکرمہ آکھن لگا ساڈا ایو اللہ اللہ تے جھیڑا ویندا پے، وقت اتھاں اللہ کو کیا سڈوں، وہاں کے جھیڑے رکھ اپنے مکے چ، اتھاں سا کوئی بڑھے سے تے آپ ہی بڑھے سے، اتھا اگر بچنا ہی تے اللہ کو سڑنا پوسا، بھروسہ اللہ تے کرنا پوسا۔ حضرت اکرمہ آدم ترائے باری زور لائمی، آخر کار ماری کشتی زیادہ ویندی بڑھ دی گئی، میں ملاح کو آکے ہون کیا کراں، وہاں کہ وہ اللہ تے بھروسہ کر۔ ابو جہل دا پترے جہاں نا اکرمہ ہے بعد اچ مسلمان تھی ہا، اندے مسلمان تھی من دی وجہ ہی آئی، کشتی اچ بیٹھے بیڑی بڑھنا لیے، حضرت اکرمہ دے اللہ میں تے کو جاندہ نہیں، تیری قدرت کے واقف نہیں، میں تے رب معبود بنائی ودا بیت اللہ اچ رکھے ہوئے بتے کو، اللہ کشتی اللہ دیتے کو سڑا، اللہ میں تے کو پیا سڑے نا، جے کو محمد پاک سڑے دے، اسا تیرے تے بھروسہ کرے نے، ساری کشتی تیرے ذمہ، اللہ سا کو پار پوچھا، اللہ دے اکرمہ سا کو سجے، تے اکرمہ سارے تے بھروسہ کیتے، اسا کہ اوے فرشتے ہو، سارا فیصلہ تبدیل ہے، اسا بیڑا بچے سوں بھی صحیح، تے پار پوچھے سوں بھی صحیح۔ کراڑ سدے تے اللہ تے بھروسہ کرے، اللہ اوندا بیڑا بڑھن نہیں دینا، تیری فصل کو اللہ دا بندہ کیویں بچا سکدے بڑھن کے، پہلے برین واش کر، پہلے اپنا عقیدہ ٹھیک کر، عمل تو بعد دی گال ہے۔ آسمان دے تلے زمین دے اوتے سب تو وڈا جڑا ظلم ہے پتہ ہے کیڑا ہے، وہ ای ہوئے کہ ساڈے اللہ دے بارے سوچاں ٹھیک کہیں نہیں، اگر اللہ دے بارے سوچ چنگی ہوئے مسئلے اللہ نے۔ یا اللہ وات کوئی مائی دا حال دیویاں، اے تا جوان آئی اللہ دے گمائی آئی، اون دے گھر اساں وال پتر دیتا جیں دا نام موسیٰ آئی۔ سننا چاہندے ہو؟ وہ سننا چاہندے ہو؟ وہ بڑھڑا تے بڑھڑی ہے، قرآن چلا سی بڑھڑی دا حال پتہ ہے، شاید ہی واسطے دیتا ہوئے جو اتنا ساڑے علاقے سب تو زیادہ رولا بڑھڑے ہیں سوندے، اے جھلیاں نہیں بھی سرو، جوان گئے باہر ہو اپنا ہوٹلیں تے سارا نہیں تے ایک گیاں وجہ نہیں اپنے مقدر گلیں جاں وجہ بھی ساری کہیں طرح میں نا مصیبت ٹالا وجہ پوچھدیاں وجہ ہوں تیرے ذہن چی کوئی ہے تیرے اللہ دے ہوئے اللہ دیاں بندیاں ایرڑے کھو آن ذرا ایرڑے کھو اے بڑھڑی ہے بال جا گئے فرعون ودے ذبح کریں دا میرے دیکھی فرعون کیا ودا کریں دے ذبح ودا کریں دے فرعون ذبح کریں کھڑکار پچ گئے موسیٰ دی وسطی جی آ گئے اللہ دے اساں ڈٹھے موسیٰ ڈرن لگ گئی ہیں کیوں نہ ڈریا بڑی مدت دے بعد اللہ نے پتر دیتا اللہ دی قسم ماواں کو تے پیو کو تے والدین کو جڈاں بھی ڈروں دے اپنی اولاد دوں دے میں تجربے نال بیٹھا نا پیو ماں اپنے زمینے دے بارے نہیں ڈر دے پیو ماں اپنے فصلیں دے بارے کو کیا پتہ پیو کتنی بڑی نعمت ہے میرے کے پوچھ ماں باپ بڑی نعمت ہوندن اولاد دے بارے جداں بھی سوچیں پیو ماں ہی سوچیں باقی سارے فضول دعوے ہی نہیں سب باطل دعوے سب دکھ ہے سب مطلب پرستی ہے
بھیرا اتنا بھیرا نال چنگا نہیں، گھر والی اتنا اپنے خاوند نال چنگی نہیں جتنا پیو ماں اپنی اولاد دے بارے چنگا ہے۔ اللہ دے ماں دا دل گھٹی جن پائے گئے جو میرا پتر موسیٰ کو کتیں فرعون زبا نہ کر دے وے۔ اللہ دے ساجا نظرہ ماں دون یا اللہ کیا پیا تھینا، اللہ دے جیوں جیوں فرعون دی فوج دا سن دی گئی ہے، موسیٰ کو اپنے سینے لال لے دی گئی ہے، اتھے چادرہ سٹیں دی گئی ہے جو میرے موسیٰ دا پتہ نہ لگے۔ اساں کے وے موسیٰ اساں اگر پیدا کرن جان دیں تے اساں بچاون بھی جان دیں، ایویں کر اپنا سارا بھروسہ ساڈے تے کر چھوڑ، ایک کھیر پلیندی رکھ پلیندی رکھ پلیندی رکھ، جڑے ویلے ڈرن لگیں جو تیرے سر تے آ گئن، ایویں کریں اپنے گھر چ پئی ہوئی صندوق چا خالی کریں تے صندوق چ اپنے موسیٰ کو چا پاویں، تالا لا کے صندوق دریا دے موجیں دے حوالے کرنے میں۔ اللہ میرا کیویں دل برداشت کریں دے، اللہ نے فرمائے دل تکڑا کرنا پوسا، سادے تے بھروسہ کرنا پوسا، سادہ وعدہ ہے تیرے نال، اساں تیرا موسیٰ تیری جھولیے ضرور ولا دے سو۔ اولاد دا خسارہ ساری دنیا منویں دیئے، پیو ماں کریں اولاد دی غلطی منن تے تیار نہیں ہوں دے۔ تجربہ کر، جے کو چاٹا مرن دے ہو دے، وڈیرا سڑیں دے ہو دے، جے کو گودا دے ہو دے، اللہ دی قسم مفت دے دعا دے کارخانے، حضرت موسیٰ کوہ طور تے بھج دے میں اللہ پاک نے فرمائے اونلے بھجدان دامیں جڑے ویلے تیری اماں جیندی ہے، اور تیری اماں مر گئی ہے، ذرا ہوش نال آیا کر، سوچ سمجھ کے آیا کر، اگیں بھجدامیں تے اماں تیری تیرے پیچھو دعاواں کریں دی ہے۔ یاد رکھائے جتنا مرضی گل طویل پاویں، جتنا مرضی کاروبار کریں، جتنا مرضی زمینہ خریدیں، میں تو کوئی چھوٹی عمر دا تجربہ پیا دسینا، اللہ ترقیوں بندے کو دے دے، اللہ عزتوں بندے کو دے دے، اللہ اچاؤں بندے کو کریں دے، جیڑے بندے دے پچھو ماں تے باپ دیاں دعاواں، اگر پیو ماں دی دعا نہ ہوئے بندہ قدم بھی نہیں چال سکتا، اگر پیو ماں دی دعا نہ ہوئے تائیں تا عیداں گزار چھوڑین پیو ماں دے ملن دے بغیر، تائیں اپنے خوشیاں بھگتا چھوڑین پیو ماں دے ملن دے بغیر، اپنے زمینیں دا افتتاح پیو ماں کے کرایا کر، اپنے ہٹیں دا افتتاح پیو ماں کے کرایا کر، اپنے گاڑی دا افتتاح پیو ماں کے کرایا کر، اوے یار اپنے مقدر دے افتتاح پیو ماں کے کرائے کر، جیڑی اولاد دے نال پیو ماں دی تھپکی ہوئے، اللہ دی قسم اولاد محلے کدیں رسوا نہیں ہو سکتی، تا جن دا پیو ماں دنیا تو ٹر ونجے حکومت جا لبدی ودی ہوندی ہے، جیڑی جائے جو سر کج سگے والوں دا کوئی خیر خواہ نہیں ہوندا، کداؤ الزام دے بھکاں آ بنجن، کداؤ بہتان دے وٹھے آ بندن، کداؤ لوگاں دے تانے آ بندن، کداؤ تو تا میں آ بندیے، ہر ویلے بیچارہ آزمائش چونے جن دے پچھو پیو ماں نہ روے۔ حضرت موسیٰ دی اماں گھبرا گئی ہے، اللہ دے صندوق جے پاونا پوسا، سادے تے بھروسہ کرنا پوسا، فرعون دی فوج آ گئی ہے۔ موسیٰ نے اپنے بال کو صندوق کے چپاتے پا کے آدھیے وے پروردگارا، میں اپنے پوتر دے معاملے تیرے تے بھروسہ بھئی کرے نہیں ہوں، اگو تو جان تا تیرا کم جانے۔ اللہ دے موسیٰ کلیم دی امائی اپنے بال کو صندوق کے پا کے دریا دے حوالے چکیتے سی، تے نال اپنی بیٹی ٹور چھوڑی ہے، گھر بہ گئی ہے تے رومن شروع کر دیتے سی، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ، اے موسیٰ ڈرن دی لوڑ نہیں، سارا وعدہ ہے تیرے نال، اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔
برداشت کریں دے اپنے بال کو ایویں دریا دے موہ جے سٹنا بال نال ٹردی ویندی ہے اللہ وال کیا تھی اللہ تیرے تے بھروسہ جی سارے تے بھروسہ اے مطمئن تھی کہ گھر بائے گئی ہے بال سارے ذمہ لگ گئے اساں بال کو ٹوری دشمن دے محل دو چھوڑیے واہ وے اللہ ڈاڈا بھروسہ کیتے سترے تھے ہیں اتے ہتھوں مسئلہ بن گیا اللہ دے جے ایویں بچاؤں آتا کیا کمال آ دشمن دے چنگولے جے پا کے بچائے سے تاکہ تواجہ آنکھیں کھلن جڑا سارے تے بھروسہ کرے اساں وال دشمن دے گھروں بچیں دے بھی ہیں تے دشمن دے گھروں پلیں دے بھی ہیں تواجہ آنکھیں کھولنیاں جڑے سجے کھبے ودے ہو بھج دے لوگاں تے ودے ہو بھروسے کریں دے اساں تواکو سمجھاونا ہاں سارے تے مائی بھروسہ کی تھی بیٹھی ہے اساں وقت کتھوں ولائے وقت ولائے سے وقت کمال ولائے سے مائی آسیہ بار ہو بیٹھی ہے صندوق تے نظر پئی سی وزیریں کو مشیریں کو نوکریں کو سارے کے چوائے سی صندوق کھولی سی سونا جیاں ویچ بالا جندہ نام موسیٰ اے موسیٰ کو موسیٰ آدھتا ہوں ان پانی سے نکالا ہوا لفظ موسیٰ دا معنی ہے پانی وچوں نکتا ہوا موسیٰ ایرڑے کیندرا آسیہ ڈٹھے فوراً بند کیتے سی نالا جن کو آدھی ہوئے فرعون کو نہ دسائے تو کئی ہوئے خوشامتی ہونا آخر وانی دشے نے کہیں دے ڈھڈے گال گھڑ دی نہیں کہ نہیں دا ویسے ہاضمہ ہو دے انہیں وانی دشے وہ آ گئے خنجر چاہتی ودائی میرے ڈکیں او آسیہ کھول صندوق میں کو ذبح کرنا آسیہ کن لگی ہے فرعون زندگی گزر گئی ہے میں تیری بیوی ہوں تو میرا خواہاں دیں لوگیں دے مشکلیں کو حل کریں نہیں وہ مصیبت ماریا اپنا حال ہے کہ بے اولاد ہیں آج مہربانی کریں بال کو کچھ نہ گڈے کہ ایویں پیا چمک دے جی میں چاندر چمکے کیا کریں نہیں وہ ہے کہ میں کو اپنا بال بنے نہیں ہوں اللہ دے وقت اساں رستے جو بناونے ہیں بال بنے نہیں ہوں وہ ہے کہ آسیہ تیری مراد میں پوری نہ کراں تا کہندی کرے ساں آج دے بعد تیرا بال ہے اللہ دے آسیہ کو باہر کجھے سے موسیٰ کو باہر کجھے صندوقیں سینے نال لے آسیہ اساں ہوں ریمار ارادہ کر گدا آسیہ دے دل چساں ایمان پا دیونے اتھاں وہ اساں سوچ گدا رلا جو کی سینے نال موسیٰ کلیم دا روان آئی حضرت آسیہ بیتاب تھی گئی ہے انہیں دیکھ ذرا تڑپ گئی ہے سارے علاقے دیاں کھیر پلاونا جانتایاں سڑی جائیں اللہ دے جڑی دائی موسیٰ کو اپنے سینے نہ اللہ ویا حضرت موسیٰ اپنا چہرہ پھیر گندہ تے روان دی چوپ نہ کرنا دوجھی دائی تریجھی دائی چوتھی جائی ساریاں دایاں یا اللہ وجہ کیا آئی اللہ دے نبی حرام علیہ پاسے نظر کہنی مرے دے ہوندے وحرمنا علیہ المراز اسامت ساری دائیں دی چھاتی دا دودھ موسیٰ تے حرام کر دیتا یا اللہ جے پیویا تے کیا ہر جا اللہ دے جے پی گنیا ساڑے کیتے ہوئے واجیں دا کیا فائدہ تے موسیٰ دی اماں دا ساڑے تے کیتے ہوئے بھروسے دا کیا فائدہ ول کیا فائدہ بھروسے کرن دا ول تا خیانت تھی ونیا سارے دودھ پیا میں نا موسیٰ دی اماں نال کیتے ہوئے وعدے دا کیا مانا اللہ فرمے دے ساریاں دایاں نہ قومیں موسیٰ چوپ نہیں پیا کریں دا نال جڑی کندھی نال بھین ٹر دی ودی قریب آئی آدھی ملکہ صاحبہ میں تو کوئی کیو جائیں عورت دی اطلاع دینی ہوں جیڑی عورتی بال کو کھیر پلا سکتی ہے وہ جلدی دس کتھا ہے وہ عورت فلانا ہے وہ جھونپڑی ہے سبحان اللہ محلے چرچے پہ تھیندن جھونپڑی چ رہن والی مائی دے اللہ کیویں کیتنی اللہ دے ساڈے تے بھروسہ ہوے تے اساں چرچے نہ کراؤں ساڈے تے بھروسہ ہوے اساں وت محلے چ نعرے اونچے مروائن میں موسیٰ دے آسیہ آدھی جلدی کرو دوڑ کے ونجو اپنے کنیزیں کو بھیجے سی سالو اللہ دے رو کنیزاں درکن پین اساں میں موسیٰ کو آکے تگڑی تھی چٹا جواب دے دیں اگر تو محل ٹور ونجے والا تیرے بھروسے دا کیا فائدہ ہے تگڑی تھی
ڈری نہ گھبراوی نہ جو بادشاہ دا سنی ہے ملکہ دا سنی ہے اساں جانو تے ساڈا کم جانے ڈٹ ونجنا تیرا کم ہے کائنات والے کو بھروسے دیاں مثالاں لیونا میرا کم ہے آ گئے کنیزاں اوے مائی ملکہ پیسہ دے دیے حضرت موسیٰ دیے کیا کام ہے انہیں کہ اقبال جے کو کھیر پلاونے موسیٰ دیے کائنا انہیں کو آکو تساں پیاسے ہو آپ ٹور رہو اے کنواں نہیں ٹور کے میں نراندہ تساں اوسو تے کائنا ورنہ کائنا حضرت موسیٰ گھر بیٹھی ہے کنیزیں من کے حال لیتے میں نے دیکھی ذرا اے آسیہ ملکہ ہے فرعون دی گھر والی ہے موسیٰ کو اپنے ہتھیں تے چاتی ودیے سینکنے دی تعداد تے دایاں تے کنیزاں نال اللہ دے محل جو قافلہ روان تے جھونپڑی دو ویندا پے جھونپڑی دو ویندا پے اساں کیا ہوئے ہوئے ساڈے تے بھروسے نہ کرنا لے او اینے او ذرا قافلہ آندا پے قافلہ اینے او اکھی پٹو آنے پٹو ساڈے گلے کریں وے ہو کیا تھوڑی اولاد کو میں نہیں سنوار سکتا سارے تے بھروسے نہیں کریں وے تیری نکی جی ہٹی اچ میں برکت نہیں پا سکتا جنہیں کو میں پیدا کیتے او تیری ہٹی اچ برکت پیندن سارے بھروسے تروڑیے نہیں اساں تیرے بھرم تروڑیے تائیں سارے تے اعتماد تروڑیے اساں تیری عزت تروڑیے تائیں سارے تے توکل تروڑیے اساں تیرا شعور تروڑیے اگر تائیں سارے نال بائیکاٹ کیتے اساں تیرے نال پورے محلے دا بائیکاٹ کرائے تے کو پتر کھلے ودا مریں دے تے کو زال آنے ودی دکھیں دیئے محلے تیری عزت محفوظ کہنی تیری دھی بھیڑ دا بھرم محفوظ کہنی میں اللہ ظالم نمی پہلے اپنا بھیجا چیک کر تائیں سادہ بھرم نہیں بچایا اساں تیرا بھرم نہیں بچایا سادے تے بھروسہ کریں ہاں مردہ مر ونجے ہاں سادہ تر نہ چھوڑیں ہاں تیرے خالے کساں ہاں سے تیری روزی سادے ذمہ آئی ماں دے پیٹش تو ہمیں اولے سادے تے بھروسہ ہاں اساں تے کو بچا کے دکھائے ہماما اساں چلے ہیں بارشاں اساں بھیجے ہیں زمین اساں آسمان اساں اوے میرا بندہ جے میرا بڑھنا چاہنی رزق بھی دے ساں جنت بھی دے ساں ولی بھی بنے ساں ایمیں کر بھروسہ میں اللہ تے کر پورا قافلہ آندہ پہ مرڑے کو قرآن لکھیا کھڑے کتنا لکھیا کھڑے بولو کیا منظر ہو سی اللہ ارڑے کی ذرا دروازہ کھڑ کے ماں نال کیا پئی گزر دی ہو سی اللہ دے اساں قرآن تے کو دسے نے دروازے والی رکاوٹ ہے صرف دروازے دے باہر موسیٰ دا رونا تے اندر ماں بیٹھی ہے ہووے ماں تے بال دا روون برداشت کرے اللہ دی قسم کدے ہی نہیں تھی سکدا یاد رکھیں کدے ہی نہیں تھی سکدا کدے ہی نہیں تھی سکدا میں والا کھاندا کدے ہی نہیں تھی سکدا ہووے ماں تے اپنے یہ تیری جگرہ ہے تیدا جو تائیں اپنے جیندے ماں کو روا دیتے یہ تیدا جگرہ ہے تیری بزدلی ہے جگرہ نہیں بزدلی ہے تیری یہ تیری بے حسی ہے آج تیری اماں بیمار تھا یہ وہ کو سنبھال نہیں سکتا تیری اماں تیرے گند صاف کی تن ظالمہ تے کو ویلا بھول گئے تیری اماں تیرے خاطر راتی نہ جاگ کے باندھی آئی تک پتہ کہ نہیں اللہ دے دروازے اساں وات لازا خان نہ روک دیتے آسیہ کو دروازے تے بے روون سونے دیکھوں کریں نہیں گیا اللہ دے میں آ جی میں موسیٰ بے ہوش تھی دیو وے ماں نعمت ہے وہ اللہ دی قسم ہے نعمت ہے جنہیں جاہین اللہ دا واسطہ ہی وے نہ رسایا کرو نہ رسایا کرو نہ رسایا کرو میں تقریباً کوئی 6 مہینے نام میرے والد سے فوت تھا میری والدہ ابا ہی بنی ہے اماں ہی بنی ہے آج تک کوئی نہیں ایسا نہیں جدہ میں اپنی اماں دی اجازت دے بغیر باہر نکتا ہوں سارا کچھ اماں ہی ہوا ابا ہی ہوا میں اللہ دی قسم ہے اتنے اعتماد نال نکلدا اتنے اعتماد نال میں کوئی یقین ہے روز میں اماں کو پوچھ کے نکلا اجازت گھن کے نکلا تے کوئی میرے اگو کنڈے اڑاوے اللہ دی قسم نہیں ہو سکتا اللہ رستے سدھے کریں دے تے کو کہیں مت لائیے پیو ماں دے بغیر تو ترقی کر ویسے تے کو کہیں کہ میں کو فلسفہ دے سمجھا دیوار درمیانے چ اللہ دے ماں بے ہوش تھی وانا لیے اساں کہ موسیٰ ساری کیتی کرنی چٹ نہ کر تگڑی تھی لازا تے ہے سارا تگڑی تھی اللہ کی میں تھی وہاں فرمایا ہنجوں اپنا صاف کر
تگڑی تھی اپنے دل دے اتے سارے بھروسے آلہ رنگ چڑھا. یہ دیکھو تگڑی تھی ذرا سیریس تھی گئی ہے سدھی تھی گئی ہے. دروازہ کھولے سی آسیا دیے ہوئے مائی سارا بال چپ نہیں پیا کرنا تے نالا دیے دایاں کھیر پلا پلا کے تھکن تے کھیر نہیں پیا پیندا. اللہ دے اساں ام موسیٰ دے دل دو نظرہ رکھی پیا سے قریب آ کے آکھیا ہائے میرا پتر. اللہ دے اساں دا دل اپنی مٹھیے چ پکڑی پیا سے تاکہ تکڑی راوے ہائے ہائے نہ کرے اپنے پتر دی خاطر ساری کیتی کرنی چٹ نہ کرے. جیڑے ویلے ام موسیٰ نے موسیٰ کو اپنے سینے نال لایا اللہ دے اساں موسیٰ دا رومن بند کر دیتا. ساریاں دایاں حیران ہویاں کھڑیاں تے آسیہ بھی حیران آئی آکھن لگی او مائی سارے محلے چ جو لساں تے کو محل بنوا دے سارے بال کو دودھ پلا. ام موسیٰ دیے کائنا اگر پلاونے وے تے اتھائیں آیا کرو. حضرت آسیہ دیے میں گھنا ساں اللہ دے اساں موسیٰ کو بھیجیں دے رہ گئے ہیں ان دی سکی ماں دا دودھ پلیں دے رہ گئے ہیں. حتیٰ کہ اساں جڑے ویلے وڈا کیتے رسول بھی بنائے سے کلیم اللہ بھی بنائے سے نبی اللہ بھی بنائے سے اساں مت عظمتاں بھی عطا فرمائن سے اساں تورات بھی دیتی ہے اساں کوہ تور تے گل ہی کریں دے اسے کائنات علی کو دسنا چاہنے ہیں جڑا سادے ہوتے ہیں ام موسیٰ علی کار بھروسہ کرے اساں سارے مسئلے آسان کر دیں. دکھی ضرور ہو سیں لیکن بھروسہ کرنے کہہ دیتے ہیں آخری گال ہے دکھی ہو سیں میں منے نا لیکن بھروسہ کہہ دیتے کرنے. بڑھڑے والی گال ہی سنائی ہم بڑھڑی والی گال ہی سنائی ہم تے چھوڑے والی تے نوجوانے والی گال ہے تے تفصیلی اشارہ دینا سورت دنا سورت الکہف ہے. اللہ دے میں 6-7 نوجوان انہی جہاں عمری میں اٹھ دے ودیان تے بھرے مجمع چ دکیا نوس دے سامنے کھڑے آدھے ان ساڈا رب اللہ ہے ساڈا بھروسہ بھی اللہ ہے. 7 جنے 6 جنے علیحدہ تے درخت دے تلے آئے میلے والے سارے انہیں کو کٹن مارن شروع تھے وہ نکھتے نہیں میں پہاڑ والے پاسے. اللہ دے اسمت غار چنا کو پناہ لیتی وال پناہ جو لیتی بات اتھیں سمائے سے اجہان بال نوجوان تے پیو ماں دے پیار دے بکھیان پیو مالا پیاری اساں لیتے تھپکی جی میں ماں اپنے بچے کو دیں دی ہے نا اوہ تھپکیاں آساں رحمت دیاں چلائیں سما دیتے سے سورج جڑے ویلے ہی میں چل دا ہا انہیں دے اتے دھوپ دے آون دا خطرہ ہوندا اساں سورج دی منزل ہی تبدیل کر دیتی ہے. رستہ سورج دا بٹا چھوڑے سے سادے تے بھروسے کرنا لیا کو دھوپ نہ لگے. اللہ دے 309 سال انہیں کو میں سمائی رکھیم تے انہیں دا پاسا ہی نہیں لگن دیتا. کائنات آلیں کو سمجھائیں وڈا بھروسہ کرے تاں بھی اساں ذمہ وار عورت بھروسہ کرے تاں بھی اساں ذمہ وار جے نوجوان بھروسہ کرے تاں بھی اساں ذمہ وار ہے. وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. بھائی جان سجے کبے ٹور پھر کے بڑا ڈیک گدے سے کوئی کچھ نہیں کر سکتا. اللہ دی قسم ہے سب کچھ کر سکتے تا کون کر سکتے میرا رب کر سکتے. اللہ تے بھروسہ کر اللہ سارے مسئلے حل کر دے سی. اللہ تے اعتماد کر اللہ تے یقین کر. شروع والی بات والا دہرینا نبی سی فرمایا ہاں جن دے دل پرندیں دے دل علی کارن اللہ انہیں کو رزق بھی دے سی تے اللہ انہیں کو جنت بھی نصیب فرمے سی. وآخر دعوانا ان الحمدللہ.